جڑے روان واسطے ٹرائے ہو بزرگ ذاکر پڑھتے ہوندیاں جیڑا سونا اوڈا امتوں کھلہایا اللہ توڑی ہائے قبول کرے اکوین کرنا جتنے اکبر دے حصے دے ماتمی ہے بیٹھے ہو ڈٹھا موت نے چہرہ علی اکبر دا ڈٹھا موت نے چہرہ علی اکبر دا ڈٹھا موت نے چہرہ علی اکبر دا آئے یاد شباب نبی دا ڈٹھا ریت گرم تے سرمایہ شبیر دی کول زندہ یا حسین اللہ عبادت قبول فرمائے ڈٹھا ریت گرم تے سرمایہ شبیر دی کول ڈٹھا ریت گرم تے سرمایہ شبیر دی کول زندہ ماتم واسطے 70 یو کافی ہے جڑی میں پڑھ کے جا رہا آکھ مات کو ہن دس اکبر کہ ماری آئی پھال برچینا رکھے دم کابو پیا ملنا دیوا آپ تر نبی دی یا حسین اللہ تعالیٰ ماتم قبول کرے رکھے دم کابو جی بابا میں نوکر جو ہاتھ ربن نوزدار جتنے ماتمی ہیں بیٹھو آکھ مات نوڑا آئے وہ دس اکوائے کہ ماری آئی پال برچی رکھے دام کابو پیا ملنا دیوا آپ تر نبی دے چلو مات جی میں نوکران دارو اور ڈٹھا موت نے چہرہ ولی اکبر دا آیا یاد شباب نبی دا ڈٹھا ریت گرم تے سرمایہ شبیر دی کول زندہ جی سر پیارا میں کرنا جڑے قبر دے ماتم میں سر دے ماتم میں آکھ مات نوڑا آئے وہ دس میں کوا کہ مارے آئے پھال برچیدہ رکھیں دم کابو پیا ملنا دیوا آپ تر نبی دے سونی مکان دیتی نے ایک اور وین کرداں عبادت کرتے ایک اور وین کرداں دو کٹھے پتار وہ حسین چاہے وچ کربل دے میدان ایک قاسم آو سیرے والا دوجہ سونے داس لے جی بابا میں نوکر جو ہاں دو کٹھے پکار حسین چاہے وچ کربل دے میدان ایک قاسم آو سیرے والا دوجہ سونے داس لے سر کے ماتم علی دی دیدہ حسرت دار او قاسم دی لاش نو انج چاہیا جویں کاری چاہے
اکبر نو چین دیا ڈھیل لگ گئی پیو بڑھڑا پتر جوان جی بابا جی بابا جی بابا میں نوکرا قاسم نو چین دیا ہائے وہ ڈھیل لگ گئی قاسم نو چایا ہائے وہ انوانی جویں کاری چائے قرآن اکبر نو چائے دیا ڈھیل لگ گئی پیو بڑھڑا پتر جوان اکبر نہیں بابا نچا میں جوانا تو ڈاڈا ضعیف ہے مرحبا دادار مرحبا میں سن کرا چلو ایک اور وین بزرگاں دا یاد آگے اوہی وین کر جاواں زندگی دا پتہ نہیں بزرگ دا کر پڑھ دے ہوندن ہندا یوسف وہ کائنات دے وچ ایک پتر یعقوب نبی دا دوجا یوسف ویر صغرا دا سرمایہ فخر نجیرہ دوجا یوسف ویر صغرا دا فرمایا فخر نجی جنہ ماتم کرنا ہے ستر سننا ہو جیڑا ٹر دے ہائے وہ کہے ویلے نا چاوے افین ڈکھی دا اکبر آندائی ہونا اکھیاں تانگ لہا چا صغرا میں کو کھا گئے پھال بر فرمایا صغرا پرچی کھا گئی ہے ترویر اکبر نو مرحبا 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 جی بابا جی بابا جی بابا میں نوکراں جی میں نوکراں عزدارو جڑا ٹر دے ہائے وہ کہے ویلے نا چاوے ابین ڈکھیں دا جائیں آکھیا تانگ لہا چا صغرا میں کو کھا گیا پھال بر چھیرا دس محرم دی رات ادھرا دویلا الموالا حسین دا سونا پتر آلیہ دے خیمیہ دا پارا ود دین دین یا غازی حسرت بھری نگاہ ویکھیا اکبر میں نو ڈسا اپنی ماں نو مل کے آیا ہے جی چاچا میں ماں نو مل کے آیا یہ جوین کیتا کربلا دی نگری حل گئی غازی فرمایا اکبر میں نو ڈسا کیڑی ماں نو مل کے آیا ہے اکبر آدھا چاچا اممہ زینب نو مل کے آیا غازی عزدارو جیڑا بہادر مٹیاں تے جان پہ آئے ایویں اکبر دے پاس وے کیا دا اکبر آجو نو مل کے آیا جیڑی 18 سال تو کانڈ وے کے آنے آئی شالا اکبر میں نو ماں کے یا حسین تیرا کوئی پتھر دے دل یار جی بابا میں نو کھرا آجو نو مل کے آ جڑی 18 سال تو سکھ دی بنی ہے اکبر میں نو آکھے دردالے لوگو فرمایا چاچا غازی جی نوکران فرمایا اکبر انو مل کے آ جیڑی 18 سال تو سکھ دی بنی ہے جو حسین دا پتر میں نو آکھے فرمایا اکبر امام حسین دے سونے بیرا غازی گل کی تھی اکبر آدھا ہے چاچا میں اممہ زینب نو ملساں بابا نراز ہو سی اممہ زینب نراز ہو سی وفات حرفہ سی
جڑ ویلے اکبر گل کیتی میں دارین قربان کرا علمہ والے دی وفاتوں ایمیں پیشانی تے بوسا دے کہ اکبر جامان میں سردار حسین جانے مخدوم آلیہ جانے میں غازی تیرا زامنہ عزدار اکبر ٹر پیا میں ممبر دی عزت دی قسمیں جڑ ویلے خیمے دے قریب آیا اکبر ایمیں حقل مار کے منظر کیڑا عزدارو جناب لیلہ ہتھت قرآن دی تلاوت بیٹھے کر دن اکبر پہلی حقل ماری اماں اجازت دے میں اندر آ جاوا جناب لیلہ دا کوئی آواز نہیں آیا جنہ ماتم کرنے دوجی حقل ماری اماں اجازت دے میں تیرا اکبرہ کوئی آواز نہیں آیا دوجی حقل ماری اماں میں اجازت دے میں اندر آ جاوا جیڑے ویلے تریجی وارا کھائے فرمایا اکبر بھول گیا ہے تیری ماں دا خیمہ پچھا ہے اکبر آدھا اماں میں جاندہ میرے پھال والی میں تو بڑی حقیقی یا حسین یا حسین یا حسین جی میں نوکرہ جی بابا فرمایا اماں اجازت دے میں خیمے آ جاوا اماں فرمایا اکبر بول گیا ہے تیری ماں آلیہ دا خیمہ پچھا ہے فرمایا اماں میں جاندہ او پھال لالی ماں تو سا حقیقی ماں ہو فرمایا کوئی ضمانت گھننا ہے جی اماں چاچا غازی زامے نے یہ 70 جس واسطے محنت کرایا جی میں جو مخدومہ قرآن پہ پڑھ دیاں غازی دا نام آیا میں قرآن ہتھت بلند کیتا آسمان دے پاسے وے کیا دی میرا اللہ شالا فضل دی زندگی ہوئے یا حسین شالا فضل دی زندگی ہوئے 18 سال دے بعد پتر مان ملایا میرا لال ماں دی جھولی حاضرہ سمجھا کوین کرنا ہے زدارو میرا لال ماں دی جھولی حاضرہ جھولی بدائی فرمایا اماں میں جوان ہو گیا بی بی فرمایا اکبر جوانوں سے تے لوگاں واسطے میرا حجے بھی تو پتر ہیں ماں دی جھولی حاضر رہی اکبر ماں دی جھولی چھائے لاجا گزرے ماں دی جھولی چھوائے رایا ہاتھ بان کیا دن اماں ساری زندگی کچھ نہیں منگیا لیکن آج منگدہ اس ویلے بی بی پتر دی پیشانی دے وہ صدے کیا دیے جو منگدہ ہے مانگا وہ مہاجر نہیں ہمیں شکل رسول اللہ دا تو موت تو ادا کیا مگسوا ازمان نہیں حوصلہ حسین اب کلثوم دی سنگت دوچا لانگا وقت وشی لیلہ دا یا حسین پر سوچ کے دس میں کیا لکھنا ہے جے آوے خاتش ہوئے را دا عزدارو اکبر ماں دے قدمہ تے ہاتھ لایا اماں منو موت دی اجازت دے عزدارو موت دی اجازت منگی عزدارو جناب لیلہ مٹیاں تے جان پئی ہیں اکبر دے پاس سے وے کیا دیے نہیں موت منگی دی آئے وہ موت مسئلہ دا پتر جوانے تنو ویکھ کے زینب جین دیے کی میں ٹور سی ویچ میں دار فرمایا آلیہ تن ویکھ ویکھ جیندی ہے میں لیلہ تن ویکھ ویکھ جیندی ہے یا حسین 10 محرم دا ڈین چڑیا عزدارو جڑ ویلے اکبر ماں دے کول ٹرن لگ گئے نا فرمایا اکبر میں چولا تیار کیتا چولا پا پنج میدان عزدارو اکبر اماں لیلہ دا سلام کیتا فرمایا میں اجازت دیو
میں مالیاں نو ملن پیا وینا فرمایا میں کوئی رکھیں دی پئیاں من جمن مل کے عزادارو اکبر عالیہ دے خیمے آیا میں ممبر دی عزت دی قسم میں جڑے ویلے خیمے آیا جناب عالیہ دی دید پئی چولے تے بی بی فرمائے اکبر اے چولا کہیں پوائے اکبر ہاتھ بان کے آدھے اممہ لیلہ پوائے جناب لیلہ دا نام ہے عالیہ دی اکبر جے چولا لیلہ پوائے تے پاگ میں بن دیا حسین جڑے ادب دی ذاکری نال پیار کر دے ہو جڑے ادب دی میں بسم اللہ کرا فرمایا جے چولا لیلہ پوایا ہے تو میں ڈڑے میں پاگ بن دیا فرمایا اممہ پتر حاضر ہے میں ممبر دی عزت دی قسم مخدومہ حق الماری اممہ فضا ونج نانے علی پاگ لیا پاگ آ گئی میں ممبر دی عزت دی قسم میں عالیہ پہلا پیچ ولایا نگری حل گئی کر ولا دی دوجا پیچ ولایا عزادارو جنت چہوراں دے وال کھل گئے عزادارو تریجا پیچ ولایا جنت الوقی ہلن لگ پئیے عزادارو جناب فاطمہ نو پاسے دے درد بھول گئے نے چوتھا پیچ ولایا ہے چوتھے آسمان تے جبریل تاج لہایا پنجواں پیچ ولایا ہے یا حسین خیمے آیا حق المار کا فرمایا لیا میں ڈڑے اکبر میرا ویتا پتارے یا حسین اکبر میرا ویتا پتارے میں نے ممبر دی عزت دی قسمیں اس ویلے فرمایا عالیہ میرا بھی حق ہے میں پتر نو پاگ بنتا عزادار حسین ستواں پیچ ولایا رنگ وکھرا ہو گیا فرمایا غازی جی سردار میرے اکبر دا بازو نہ پلائے غازی بازو نہ پیا فرمایا غازی میرا جرنیل ویر میں اتنی دیر تک جتنی دیر تک نام اکبر دا ہاتھ نہ چھوڑیں غازی دے حوالے اکبر کی تھا او جاتے آئے جتھے عزادارو اقاب نامی گھوڑا کھڑائیں میں باغاں چہت پایا یہ کہ آدھے اقاب میرا پتر چنگے میں آستے پیا ویندہ ہے میرے پتر نال وفا کریں عزادارو اکبر دے بابے گل کی تھی گھوڑا اپنے لہجے چاہدے مولا دعا مانگ شال میں مر منجا فرمایا گھوڑا میں نڈسا ایڈیاں اوکھی دعائیں کیا مانگدا ہے آدھے مولا توڑے آمن تو پہلے حسن دا یتیم میرے کو لایا میرے قدمہ چبہ گیا ہے آدھے اقاب اکبر نہ جاوے میدان میں جانا جنگ جانے 9 لاکھ جانے حسین دا اکبر نہ جاوے اچھا رون والے عزادار فرمایا میں حسینہ میں نانے دا دین بچاونا ہے ونج مرنال اگو حسین ہے عزادارو پیچھے پیچھے گھوڑا میں خیمے گھوڑا آئے حق المار کے فرمایا میرے کعبہ چاہت پایا حسین حق المار کے فرمایا میرا لال آتن زین تے اسوار کراما فرمایا پتر سمجھ کے نہیں آج نانا محمد سمجھ کے چڑھیں دا یا حسین یا حسین یا حسین سونا رو پہو دادار آج پتر سمجھ کے نہیں نانا محمد سمجھ کے چڑھیں دا جتنے قدیمی عزادار تشریف فرماؤ آج پتر سمجھ کے نہیں نانا محمد سمجھ کے چڑھے نہ فرمایا بابا تسا نہ چڑھاؤ تسا ضعیف ہو حجے تسا لاشا چامڑیاں بابا میں خود سوار ہونا حسین ہٹے غازی رکابہ چاہت پایا اکبر آتن میں سوار کراما فرمایا نہیں غازی میں خود سوارو سا عزادارو غازی زین تے چڑھاون دا ارادہ کیتا اکبر فرمایا نہیں میں خود سوار ہونا اکبر زین تے آیا پردے داران دا حال ہے عزادارو کوئی بی بی آدھی اکبر گھوڑے تلیا میں تیرا سینہ چم دیا
کوئی بیوی آدھی اکبر گھوڑا تو لایا میں تیری پیشانی چوم دیا، کوئی بیوی آدھی میں تیرے ہاتھ چوم دیا، کوئی بیوی آدھی میں سینہ چوم دیا، لایا قرآن میں ہاتھ رکھ دینا اکبر دے گھوڑے دے 15 قدم دور بچی ہے، جن دی زندگی تھوڑی ہے تو دو کھڑے رہنا قریب آئی ہے، رکابہ ہاتھ پا کے آدھی اکبر نہ میں سینہ چوم دیا، نہ میں پیشانی چوم دیا، نہ میں ہاتھ چوم دیا، منت لا سجا پیر رکاب باہر کڑ اکبر پیر رکاب باہر کڑے آئے بہت ساڑے گیا دیا ویر میں ڈڑے کہ نکھڑی بہن دا بوسا آئی سگرا دا نام آیا ہے اکبر مدینے والے پاس ڈٹھا ہے حقل مار کے آدھا بہن سگرا تیری اپنی قسمات میں اکبر دیا اپنی قسمات یا حسین جی بابا ہاتھ نہ بنو اکبر گھوڑا ٹوریا میں نے ممبر دی عزت دی قسم قیامت دا مندر بن گیا روبن والے عزادار و سجاد حقل ماری اکبر گھوڑا روک پھرا ہونے اکبر گھوڑا روکیں عزادار و سجاد دی کیڑی حالت ہے منہ دے باہر مٹیاں تے جھڑیاں ہویا ایویں لتھا ہے جی میں جھیک در پانی آندا ہے قریب آیا ایویں سجاد گالچ مائی پائیاں جنہ ماتم کرنا ہے 70 واسطے محنت کر آیا عزادارو گالچ مائی پائیاں سجاد فرمائے اکبر اے تلوار میں نو دے اے ڈال میں نو دے اے جنگی لباس میں نو دے میں میدان میں نا اکبر قدمات اطلاع کہتے نہیں مولا نہیں سجاد نہیں مولا اے ویکھیا منظر اکبر دے پاک بابے قریب ہے جنہ ماتم کرنا جنہ دی نکی ہلان دے حسین فرمایا سجاد کیڑیاں گلاں پھران نال کرے دوندائیں اکبر ہاتھ باندھ کے فرمایا بابا سجاد دائے اے تلوار بھی میں دے اے ڈال بھی میں دے اے جنگی لباس بھی میں دے لایا قرآن میں ہاتھ رکھ دینا جڑ ویلے اکبر دے لفظ ختم نانا ہے اکبر بابے دے قدمات ہاتھ لا کے دا نہیں بابا فرمایا اکبر کیوں نہیں مندہ اس ویلے اکبر قدمات جھڑ کے آدھا ہے بابا پرچھی سوکھی ہے شام وڈی اوکھی ہے فرمایا بابا پرچھی ہے کوار لگنی ہے کدی شرابی آدم حال کدی درباری علم بابا نا برچھی سوکھی ہیں تلوار ڈاڑی اوکھی ہے میں نے ممبر دی عزت دی قسم ہے مندر ویکھیا حسین فرمایا اکبر جلدی گھوڑا ٹور میری کوئی پردے دار مر جائے گی اکبر رکابان سے زور دیتا عزادار حسین ویدہ پیا اکبر میدان پیا جاندے جڑے ویلے میدان قدم آیا نا اکبر دا بابا مٹیاں تے جھن پیا جڑے ویلے مٹیاں تے جھنے غازی قریب آ کے مولا انوی اجازت دے نہ سونا پتر میدان ٹور فرمایا نہیں غازی میں جنگ نہیں لڑنی اکبر میدان چایا پہلا حملہ کیتا حقل مار ختم ہو گئی تو شروع ہو گیا مصائب عزادارو پہلا حملہ کیتا حقل مار کے فرمایا لوگا تو سمینے بابے نو غریب سو جائے دوجا حملہ کیتا حقل مار کے فرمایا لوگا تو سمیڑے چاچے غازی دی چوب تو ناجائز فیدے اٹھائے میں نے ممبر دی عزت دی قسم سونی جنگ ود لڑ دے حسین دا یوسف میں نے ممبر دی عزت دی قسم ٹبے تے جناب عباس خیمے دے دار تے علی دین دھیاں حسین انج بیٹھا جو نمازی تشہد چوان ہے سونی جنگ ود لڑ دا یا کمینہ قریب آکیاد اکبر تو جنگ ود لڑ دا ہے تیری پھوپیاں دے خیمیاں نو آگ لگ گئی اکبر مڑ کے میں کھیا ہے اس کمینے نے ماریا نیزہ دا لگنا لاندی جا تو عقل مار کیا دا بابا میری ماں تے راضی ہے یا حسین اکبر لہ گیا اتھائیں وین کر دے ہوں دیان اینج نہیں لہنا واجی میں لتھا اکبر ویچے کربل دے سہرائے آکھے قاتل کو ہڑ راضی
پوری تھئی من میں ممبر دی عزت دی قسمیں چھنے اکبر تے حسین بن نمیر دی دید پئیے عزدارو قریب آئے میں ممبر دی عزت دی قسمیں منظر کیڑا ہے عزدارو اکبر دا بازو کھبا بازو دو جوان اکبر دے بازو تے آئے میں ممبر دی عزت دی قسمیں جوان دے زور نال اکبر دے سارے چ برچھی ماریے بات اکبر دے سینے چ برچھی ماریے عزدارو پھل تروڑے اس ویلے اکبر قاتل دے پاس وے کیا دہان کٹ گیا برچھی میرا پیو نہ ویکھے ویندہ درد اولاد دکھائے ایک امینہ حسس کے آدھائے ملون آدھائے میں ویکھنا ہے کہ ڈسا برچن زہرا آدھا میں ویکھت سائیں جوان پتر بسینے چو پھل برچی دا کیویں نکل دا مرحبا برچی لگ گئی حسین تو زمین تے آیا اکبر اتنے ماتمی بیٹھے ہو حسین دا پہلا قدم آیا ایک قدم چین دے نو وار جھن پاؤں دے ہائے اکبر آگ کے جھن پاؤں دے ہائے نانا آگ کے اٹھ باندھ دے نہ میں تھکیاں نہ میں بولیا میں سمجھا کے وینڈ کرا حسین بادشاہ عقل ماری اکبر تیرے ٹر منجن دے ماں میری اکھیاں دا نور مک گیا ہے اکبر میڈ نال اللہ اکبر دا آواز نہیں آیا دوجی عقل ماری اکبر دا آواز نہیں آیا لڑکا اناد ہٹایا جناب لیلہ حسین تدید پئیے بات علی اکبر دے پاس وے کیا دیے باوے اوکھا لتھائے پر بولک بائے پیور رول گئے ویچ شہرہ دے یا حسین عدداروں آلیاں جناب لیلہ اکبر دے پاس وے کیا دن باوے اوکھا لتھائے پر بولک بائے پیور رول گئے ویچ شہرہ دے تنو ول حقیالہ ڈندائے ہاتھ چھوم عباس بھیرا فرمایا اکبر بول تیرا بابا ضعیف ہے میدان چلو لگیا ہے عزداروں جناب رباب وین بلند کیتا اکبر دعواز ہے بابا میں تھا میں نے ممبر دی جناب لیلہ جس نے وین بلند کیتا ہے نا ہر اسے چواز ہے بابا میں تھا عزداروں 4 یا 5 قدم حسین اگے ودھائے یا اکبر دا گھوڑا شبیر دے کھول آیا اکبر دے بابے مندر وے کھازین ڈھلی ہوئی ہے تیر لگے ہوئے نے مر جامات جملہ نہ پڑا عزدارو اکبر دے بابے فرمایا حسین میرے پتر دا گھوڑا میرا پتر کتنا آیا ہی رون والے عزدارو یہ وین جس واسطے محنت کر رہے ہیں جنہ دی چھوٹی اولاد ہے عزداروں سویلے حسین دے پتر دے گھوڑا حسین دے قدمہ تے متھا مار کے آدھا ہے اور تیری بھین دی دولت وہ میری زینت کائے سانگ دل میں لالئی ہے میرا واس نہیں چلے تیرے اکبر نوا لگ سانگ ظلم دی گئی نون والے عزدارو اوکھے یا سوکھے پتر دے کول آئے پتر دے کول آئے میں نے ممبر دی عزت دی قسمی سر زانو تے رکھیا فرمایا اکبر اکھی کھول اکبر اکھی نہیں کھول دا دوجی عقل ماری اکبر اکھی کھول تے میں ڈوڈیک میں غریب ہو گیا فرمایا بابا میرے ہوندے غریب نہ سڑا رون والے عزدارو اکبر اکھی کھولیاں میں بابے دا چہرہ ویک کیا دا ہے بابا تو تا واقعی غریب ہو گیا ہے فرمایا با میرا لال میری غربت دا کی میں پتہ لگ گئی اکبر قدمہ تے ہتھ لا کے دا بابا میں خیمے ٹوریاں توڑے وال کالے آن
تساں میری لاش تے آئے ہو توڑے وال سفید ہو گئے فرمایا اکبر میری غربت دیکھ تو ایک وار جھنیا میں کئی وار جھنیا اکبر جڑے ویلے میں میدان چاہیں لوگ تانا دین دیان جوان پتر مرا چھوڑائی مرحبا ایویں پتر دی لاش تے آئے نے ایویں پتر دے پاس وے کیا دن اکھ کھول میرے اکبر بابے تکے اسانے اکھ کھول میرے اکبر بابے تکے یا حسین سر کماتا ہوں کھول میرے اکبر رکھا وینے ماتم کر کے آدن میرے نال تو اللہ چاہ میرا لازدہ میں مانے میرے نال سر تو ماتم یا حسین میرے لازدہ رون والے عددارو اکبر دے بابے پتر دی پیشانی دے بوسا دے اکیو دی گل کیتی اللہ دار شلے اللہ دی زمین ہلیے پتر دے پاس وے کے لاندی ماست بوسا دے کیا دے میرا وعد بینی نالے کی وخیم گین کے جاوا کی وخیم گین کے جاوا کی میں لاش تیری چاما یا حسین میں ضعیف تو جوانے یا حسین آخری میں تکمیل آزادی جی بابا رنیل حسین ایمیں اکبر نوحادن اللہ آئے پیشانی دے بوسا دے کیا دن میرا وعد بینی نالے کہ جاوا کی میں خیم کہ جاوا کی میں لاش تیری چاوا میں ضعیف تو جوانے اوکے سوکھے پتر نچایا خیمے گہنا ہے من ممبر دی عزت دی قسم پردے داران حالا کوئی قیامت دا منظر ہے عزدارو مستورات وین بلند ہوئے آلیہ اکبر دی لاش تے جہن پئی تے اکبر دے پاس وے کیا دیئے تصویر مصطفیٰ سے میں اجڑ دی صدا سے یا حسین اجڑ دی صدا آلیہ پیا دیئے ایک بار پھر سنا چاہا پھپیاں کتو ازانے عددارو آلیہ فرمائے اکبر میڈنا للا پردے دارند مین بلند اکبر بولیا نہیں اس ویلے حسین اکبر دی لاش تے جہن پہلان دی مست بوسا دے کے مستورات علی پاس منکار کیا دے ناوال کرو میں کی پیئے پتر جوان دشا دیئے دیکھو مو بن رہے دا چپ کر کے آ گئی ہے سنندر زیاء حسین فرمایا نوین کرو میرا پتر جوان نادے علین مظہر اللہ جائد تاجدون اللہ کفنوے